الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم. وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء نہایت ہی واجب الاحترام مشائخ عظام، علماء کرام، نعت خوان شیریں لسان، کچھ بیان کرن توں پہلے چپ کر کے، چپ کر کے۔ تہاڈی بڑی مہربانی، گھنٹہ لو میری یاد۔ 5 منٹ ودھ کی تے گھٹ کی اے، مینوں برداشت کر لیا جے۔ اس توں بعد جیویں تسی اگے لگے سو لگے رہیا۔ تہاڈی بڑی مہربانی ہووے گی۔ میں تہاڈی واہ واہ۔ تسی میرے ول توجہ کرنی ہے، نہیں سننی، اٹھ کے چلے جاؤ۔ کوئی آ گھر گھر ایڈے بدتمیزی ہے، تساں خطبہ بھی نہیں سنیا، روندے محفلاں کران نوں۔ تہانوں پتہ ہی نہیں محفلاں چ کیویں پئی دا، نمائش بنا چھڈی اے جی محفلاں پیسیاں واسطے۔ کدی پھردے نیں پئے، کدی انج کردے نیں پئے، انج محفلاں کرائی دیاں نیں۔ بہرحال کرائی جاؤ، مینوں کی۔ آ جیہڑا گھنٹہ کو ٹائم ہے نا، کوئی 5 منٹ ودھ گھٹ، تہاڈی بڑی مہربانی، اللہ تہاڈے گھر بار، عمر، رزق اندر برکتاں عطا فرمائے۔ تسی پیسے نہ دیو، پانی نہ پیاؤ، روٹی نہ کھواؤ، میں راضی ہاں۔ تقریر نہ غور نال سنی تے میں ناراض ہاں۔ تہاڈی بڑی مہربانی، تسی میری گل منو گے انشاءاللہ، تے میں تہاڈے واسطے دعا کراں گا کہ یا اللہ انہاں دے گھر بار اندر برکتاں پا تے انہاں دی حاضری قبول فرما۔ کیونکہ مہمان ہور بھی نیں، میں کوئی تمہید نہیں بیان کردا، دو چار گلاں تہانوں قرآن و حدیث دے مطابق سنان دی کوشش کرنی ہے۔ نہ میں تاریخ بیان کرنی ہے، نہ میں کہنا ہے کہ مینوں آواز آئی ہے، تے نہ میں آکھنا راوی کہندا، میں راوی دا ناں لینا ہے۔ اودوں پہلاں میں دو شعر منقبت دے اپنے ذوق واسطے، اگر تسی سننا ہے تے تہاڈے ذوق واسطے، پیسے نہ دیاں جے مینوں، ایتھے آرام نال بہہ جاؤ۔ کاکا بہہ جا تھلے، تہاڈی مہربانی۔ درود شریف پڑھو ذرا۔ یا رسول اللہ، کیسے بیاں ہو، کیسے سبحان اللہ۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین۔ سبحان اللہ۔ کیسے بیاں ہو مجھ سے، مجھ سے۔ سبحان اللہ۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین، تسکینِ مصطفیٰ ہے، تسکینِ مصطفیٰ ہے تیری جان یا حسین۔ سبحان اللہ۔ مصطفیٰ سبحان اللہ۔ ہے تیری ذات، تیری جان یا حسین۔ واہ واہ۔ تشریف رکھو۔ اسلام کی بقا کے لیے تو نے جان دی۔ حق، حق۔ واہ، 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 واہ۔ اسلام کی اسلام دین اللہ دے، لال اللہ دے دین توں وارے سیداں نے۔ ہائے، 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 ہائے۔ ریتاں اتے پھل کھلارے سیداں نے، پر دین دے ڈبے بیڑے تارے سیداں نے۔ واہ، واہ، واہ۔ امت نوں وسا چھڈیا امت دے امیراں نے، اس دین نوں رنگ چھڈیا کربل دیاں پیراں نے۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ دین است حسین۔ اللہ اکبر۔ دین است حسین۔ واہ۔ دین است حسین۔ او میانیو، دین است حسین۔ ہائے۔ کیہڑے دین دی گل کردے ہو؟ دین دیو تھمو، دین است حسین۔ دین است حسین، دین است حسین، دین است حسین۔ دین دے ناں تے پڑھن والیو، دین است حسین۔ سیخ دے اتے مکھن جما اوکھا۔ ہائے ہائے۔ ایہہ ڈاڈھا اوکھا کم اے۔ کم اے۔ واہ، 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 واہ۔ بچڑے دے کے دین بچاؤنا، ایہہ تے پیر حسین دا کم اے۔ واہ، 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 واہ۔ اسلام کی بقا کے لیے تو نے جان دی۔ 100 جان، ہائے۔ 100 جان سے میں تجھ پہ قربان یا حسین۔ واہ، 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 واہ۔ 100 جان سے۔ 100 جان سے میں تجھ پہ۔ قربان۔ سبحان اللہ۔ سو جان سے میں تجھ پہ قربان یا حسین۔ واہ واہ۔ کر کے دکھائے تو کوئی نیزے کی نوک پر۔ اللہ اکبر۔ واہ واہ۔ تیری طرح، میں چہرے ویہنا پیا، کیہڑے خوش نیں ذکر حسین کہ کیہڑے پریشان نیں۔ ایہہ نصیباں دی گل اے۔ تیری طرح، تیری طرح تلاوت قرآن یا حسین۔ واہ واہ۔ تیری طرح تلاوت قرآن۔ سنیے، بٹ صاحب کلاماں نوں سمجھدے نیں۔ اک شعر پڑھن لگا۔ مشائخ عظام ساتھ ساتھ تشریف فرما نیں، توجہ فرمائیں۔ تیرے، تیرے لہو کی بیر سے پائے گا روشنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا حسین ابن علی، تیری جوانی کو سلام۔ میں ویہنا بھلا کیہڑا ہتھ چک کے سلام آہندا پیا۔ یا حسین ابن علی، تیری جوانی کو سلام، تیری جوانی کو سلام، خون حیدر محمد کی نشانی کو سلام۔ آہندے نیں علیہ السلام نہ آکھو، ہن آہندے نیں پیر طریقت پہ لاکھوں سلام۔ ایہہ ساری دنیا دے پیر اس گلی دے منگتے نیں۔ یا حسین ابن علی، تیری جوانی کو سلام، خون حیدر محمد کی نشانی کو سلام، تیری صورت کو سلام، تیری سیرت کو سلام، تیرے چہرے کو، تیری پاک پیشانی کو سلام، تیرے لہو کی دھار سے پائے گا روشنی ہر آنے والے دور کا، ہر آنے والے دور کا انسان یا حسین۔ واہ، واہ، واہ۔ پھر کیسے بیاں ہو۔ واہ، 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 واہ پیر جی، واہ، سبحان اللہ۔ اچھا، ایماندار دسو، ایں سکون نال بہہ کے سنیے کہ رولا پا چھڑیے، پھریے ٹریے، مزہ آؤندا اے محفل دا؟ میرا مشورہ انج نہ کریا کر۔ اگوں تہاڈی مرضی، ایہہ گھنٹہ کو برداشت کر لو۔ حضرات، منقبت میں فاتح کربلا دی بارگاہ چ پیش کیتی۔ ہن میں دو تن گلاں تہاڈے نال سنا کے تے ٹائم ہو جانا اے۔ ہور کوئی جلسہ ہوندا، میں نہیں سی آؤنا۔ ایہہ صاحبزادہ والا شان، جانشین مجاہد اسلام، ایہہ میں اس واسطے ذکر کرن لگا، انہاں دی صحت عمر واسطے دعا کریا کرو۔ حضرت صاحبزادہ عثمان افضل صاحب، میں جن میں ضرور آؤنا، حالانکہ بخار اے۔ تے مولا حسین دے ناں شفا اے۔ ایہہ میں تہاڈے واسطے نہیں آہندا، میرا ایمان اے۔ تے ہن تسی غور کرنا اے، تقریر شروع۔ دنیا تے ایسے وی شہید ہن، تقریر شروع ہو گئی حضرات، بہت توجہ ہوئے گی، بڑی مہربانی ہوئے گی۔ دنیا تے ایسے وی شہید ہن جنہوں گھر والے شہید آہندے نیں۔ جاگ کے تقریر سننی اے، تے جنہیں سونا لما پے جائے تے دوجے میرے ول ویکھیا جے۔ کجھ شہید اوہ نیں جنہاں نوں گھر والے شہید آہندے نیں، برادری تے کنبہ تے قبیلہ شہید آہندا اے۔ میں کوئی انکار نہیں کرن لگا، میں تے صرف اینا دسن لگا، اوہ شہید آہندے نیں۔ اوہ شہید ہے کہ نہیں، ایہہ اللہ جاندا۔ ٹھیک اے؟ نمبر 2، کجھ شہید اوہ نیں جنہوں سیاسی فرقے شہید کہندے نیں۔ مسلم league, P T I, Peoples party, ایہہ سیاسی فرقے نیں۔ کجھ مذہبی فرقے نیں۔ تباہی زیادہ ویسے ملک دی سیاسی فرقیاں کیتی اے۔ کئی پارٹیاں سیاسی نیں، اوہ اپنے لیڈر نوں، ورکراں نوں، چھوٹیاں وڈیاں نوں کہندے نیں جی ایہہ شہید اے۔ مینوں کوئی اعتراض نہیں، کہنا اوہناں دا حق اے۔ اوہ شہید ہین کہ نہیں، ایہہ گارنٹی کسے کول نہیں۔ اوہ اللہ جاندا اے شہید ہے کہ نہیں۔ کجھ شہید اوہ نیں ساڈے ملک چ جنہوں اک مذہبی گروہ شہید کہندا اے، اک فرقہ، جماعت تے نہیں کہہ سکدا میں، سمجھو۔ اوہ دنیا ٹر گئی ہن سانوں سنن والی، بٹ صاحب۔ ہن تے انج ہی کرن والے رہ گئے۔ سمجھ ایہناں نوں وی کونی آؤندی، کی سننے آ۔ توجہ کرو یار، مہربانی ہووے گی۔ اک سیاسی فرقہ، گروہ کہہ لو، اوہ کہندا جی ساڈا فلاں صاحب جیہڑے نیں شہید نیں۔ ٹھیک اے، مینوں کی اعتراض اے، اوہناں دا جو اے، مگر کوئی گارنٹی نہیں دے سکدا شہید ہے کہ نہیں، ایہہ اللہ بہتر جاندا اے۔ کئی بندے بڑے کاہلے ہوندے نیں۔ اک جگہ میں بیان کراں، ایہناں دناں دی گل اے، شاہ جی ویکھ لو، تسی زیادتی کردے ہو ساڈے شہیداں۔ او میں کہیا، بے وقوفا، میری گل تے سمجھ۔ جے میرے منن نہ منن نال تہانوں سکون ملدا تے میں دعا کرنا جیہڑے باقی بچے اوہ وی شہید ہو جاؤ۔ بے وقوفا، میری گل تے سمجھ۔ تہاڈی سٹ بڑی گہری ہوندی اے، تسی انج انج سن نہیں رہے ہو۔ آپ کے مسلک کے چوکیدار ہیں ہم۔ ایہدے چ کوئی شک نہیں، بقدریاں دا خطیب ہاں میں۔ ایہہ بڑے دکھ نال میں کہی اے، بقدریاں دا خطیب ہاں۔ اساں دوواں بھراواں جیہڑے پاسے الٹ چھڈے نیں نا، سنیاں کول عزت لین واسطے مرنا ضروری اے، اودوں پہلاں نہیں مندے تسی۔ تعریف خوشامداں پسند کردے ہو۔ اسی حافظ صاحب دے دوویں بھرا کھروے ہاں، سانوں تے برداشت ہی کرنا جے۔ مر گئے تے پہر ہو، پہلاں جیوندیاں وی قدر کرنی چاہیدی اے۔ توجہ ہے میرے ول؟ بہر احساس دوایا ہے۔ میں انکار نہیں کر رہا، اگر اوہ کہندے نیں شہید ہے، کہن، اللہ بہتر جاندا شہید ہے کہ نہیں۔ کسے نوں شہید پارٹی کہندی، گروہ کہندا، فرقہ کہندا، اک تنظیم کہندی اے، مذہبی یا سیاسی، اوہ شہید ہین کہ نہیں، اللہ بہتر جاندا اے۔ جنہاں دی شہادت دا ذکر میں کرن لگا نا، اوہناں دا گواہ کوئی لیڈر نہیں، کوئی مولوی تے مفتی تے ملا تے مفکر تے محدث تے خطیب تے ادیب تے سکالر تے دانشور تے منطقی تے فلسفی، کوئی لیڈر، کوئی صوفی، کوئی ولی تے غوث تے قطب تے ابدال تے قطب مدار تے قطب الارشاد تے ابرار نہیں۔ اوہناں شہیداں دا گواہ امام الانبیاء ہے۔ بولو، بولو، بولو۔ ہاں، ودی نوں کوئی ڈر نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زور نال بولیا کرو، زور نال۔ حضرات توجہ رکھنا، توجہ رکھنا۔ جنی گواہی تیرے تے میرے آقا امام الانبیاء، سید الانبیاء، خاتم المرسلین، رحمت للعالمین، نبی اکرم، نور مجسم صلی اللہ علیہ وسلم فرما دین نا، جنہیں اوہدی شہادت دا انکار کیتا، حضرات بڑی توجہ، اوہ بھاویں کلمہ پڑھدا رہوے، مومن نہیں ہونا۔ کلمہ پڑھ کے مومن نہ سمجھیا جے۔ نمازاں پڑھدا ہووے، حج کردا ہووے، زکوٰۃاں دیندا ہووے، اوہنوں مومن نہ منیا جے۔ میری گل نہیں، میں مفتی نہیں، مگر اک میں گل تہانوں سنا دینا۔ اک بندے گل نہ منی، فاروق اعظم نے دھون لا چھڈی۔ اوہ کلمہ پڑھن والے ہور وی اکٹھے ہو کے آ گئے، عرض کردے نیں، یا رسول اللہ، مسلمان قتل ہو گیا اے، ایہدا بدلہ لے کے دیو، قصاص لے کے دیو۔ سید الملائکہ حضرت جبریل علیہ السلام حاضر ہوئے، عرض کیتی، یا رسول اللہ، رب فرماندا اے، فلا وربک لا یؤمنون حتی یحکموک، مینوں تیرے رب دی قسم اے، ایہہ مومن نہیں سی، جے مومن ہوندا تہاڈی گل من لیندا۔ ذہن یاد رکھیا جے، ذہن یاد رکھیا جے۔ نماز پڑھنی کسے کم نہ آئی، روزے رکھنے کسے کم نہیں آئے، جبے پانے کوئی کم نہیں آئے، تہجد، اشراق، اوابین، چاشت، تلاوت، سخاوت کسے کم نہیں آئی، صرف حضور دی گل نہیں منی۔ توجہ کرو یار، صرف حضور دی گل نہیں منی، اک گل نہیں منی، اک۔ تے رب نے فرمایا، فلا وربک لا یؤمنون حتی یحکموک۔ سوہنیا، مینوں تیری سونہہ، تیرے رب ہون دی سونہہ، ایہہ مومن نہیں۔ ہن میں اس واسطے دلیل دتی اے قرآن چوں، جیہدی گواہی حضور دین نا، کسے گروہ تے فرقے تے پارٹی چ ویکھ کے انکار نہ کریں، قبر چ کلیاں ہونا ای۔ جے حضور نے نہ بچایا، تینوں بچانا کسے نہیں او۔ جنہوں حضور کہن، او من لئیں۔ توجہ ہے میرے ول؟ سبحان اللہ کہو جنہوں سمجھ آ رہی ہے۔ اسی جیہڑے اہل سنت و جماعت ہاں نا، اسی ساریاں شہیداں دے غلام ہاں۔ او شہدائے بدر ہون، شہدائے احد ہون، صحابہ توں جنے وی شہید نیں، ائمہ اہل بیت چوں نیں، تابعیاں چوں نیں، ہن تک وی جیہڑے شہید نیں نا، اسی کسے دا انکار نہیں کردے۔ اسی اہل سنت و جماعت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی، سنو، ہر نسبت دا احترام وی کرنے آں تے حیا وی کرنے آں۔ احترام وی کرنے آں تے حیا وی کرنے آں۔ اس واسطے میں عرض کیتا ہے، اور ایہہ سن لو، جیہدا تعلق حضور نال اے نا، منو تاں وی ایہی گل جے، نہ منو ایہی جے۔ جیہدا تعلق پکا اے نا حضور نال، او کسے دا بے ادب ہو ہی نہیں سکدا۔ ایہہ مشائخ عظام، اللہ انہاں دا سایہ سلامت رہے۔ سواد صاحب بیٹھے نیں، ایہہ میرے بزرگ سارے بیٹھے ہو، تسی بیٹھے ہو، ایمانداری نال دسو، انہاں دا مرید انہاں دے ماں باپ دا گستاخ ہووے گا؟ انہاں دا مرید انہاں دے بچیاں دا دشمن ہووے گا؟ انہاں دا مرید انہاں دے گھردیاں نوں گالاں کڈھے گا؟ انہاں دا مرید جتھے جتیاں لہیاں نیں گستاخی کرے گا؟ اچھا، کیا اس بڑے عاشق مرید نوں ایہہ قبول کرن گے؟ تیرے چ اینی غیرت ہے تے حضور نوں کی سمجھنا ایں؟ حضور نوں کی سمجھنا ایں؟ اگر انہاں دی میں وضاحت کراں تے علماء بیٹھے نیں، 1، 1، 2، 2، 3، 3 گھنٹے دے موضوع نیں جیہڑے تہانوں میں پوائنٹ دسنا پیا۔ اسی تے منن والے لوک ہاں۔ ساریاں شہیداں نوں ساڈا سلام۔ پر اج چار ناں میں او لینے نیں، باقی او شہید نیں جیہڑے شہید ہوئے نیں۔ میں چوتھا مسئلہ شروع کردا ہن۔ تہانوں کوئی ذہن آ رہیا کہ نہیں رہیا؟ کجھ شہید او نیں جیہڑے شہید ہوئے نیں تے بعد چ آکھیا شہید نیں۔ میں انہاں شہیداں دا ناں لین لگا، صرف گھنٹے چ مکانا میں انشاءاللہ، کوئی 2-4 منٹ دا وادھا گھاٹا، تاں مختصر کرنا۔ جیہڑے اجے شہید نہیں ہوئے، عرشاں والے وی جاندے نیں انہاں شہید ہونا اے تے فرشاں والے وی جاندے نیں انہاں شہید ہونا اے۔ جی، اک شہید یکم محرم دا اے۔ بھئی دیکھو، میں عرض کیتا، اسی سنی ہاں، اسی حضور دی ہر نسبت دا حیا کرنے ہاں۔ اسی حضور دے گھر پھیتا لے کے نہیں وڑے، ساڈی اوقات نہیں۔ ایدے ایدے نہیں ڈگدے۔ ادھر خارجیت اے، ادھر رافضیت اے۔ سنی نہ خارجی اے، نہ رافضی اے۔ ایہہ در والیاں دا وی غلام اے تے گھر والیاں دا وی غلام اے۔ بابا، اسی کدو نوں کدو شریف کہنے آں۔ نہیں کھانا، نہ کھاؤ۔ ایہہ نہ آکھیا کرو سانوں پسند نہیں، کیونکہ حضور نے پسند کیتا۔ اک یکم محرم دا شہید اے، اک 18 ذوالحج دا شہید اے، اک 10 محرم دا شہید اے، اک 21 رمضان دا شہید اے۔ بولو، بولو ذرا۔ اک اک حدیث، تاریخ نہیں۔ اوہدی وجہ کہ تاریخ میرا مذہب ہی نہیں۔ جیہڑا تاریخ کر کے اپنا مذہب بناندا اے، عقیدہ بناندا اے، اوہ بیوقوف اے۔ تاریخ حجت نہیں ہوندی، تاریخ دلیل نہیں ہوندی۔ تاریخ مصنف کے ذہن کی آئینہ دار ہوتی ہے۔ جو مصنف کا ذہن ہے، وہ تاریخ ہے۔ تاریخ بھٹو دے خلاف وی اے، حمایت چ وی اے۔ تاریخ ضیاء الحق دی مخالفت وی کردی اے، حمایت وی کردی اے۔ تاریخ مشرف دی مخالفت وی کردی اے، حمایت وی کردی اے۔ تاریخ نواز شریف دی مخالفت وی کرے گی، حمایت وی کرے گی۔ تاریخ عمران خان دی مخالفت وی کرے گی، حمایت وی کرے گی۔ ایہہ تاریخ اے۔ میرے بزرگو، دوستو، عزیزو، جدوں عقیدے دی بات ہووے، اودوں یا اللہ دا قرآن ہووے یا حضور دا فرمان ہووے۔ یاد رکھیا جے۔ بہہ جاؤ، نہ تے نعرہ مارو نا۔ ٹھہر جاؤ، ٹھہر جا۔ او ٹھہر جا بھائی، نہ تہانوں تقریراں سنن دا پتہ، نعرے مارن دا پتہ اے۔ ایہہ جیویں لینڈ ہوئے ہو۔ او گل سنو، نعرہ مارو اک جانا تے سارے جواب دیا کرو۔ صرف عمران خان تے نواز شریف تے پیپلز پارٹی دے نعرے مارنے، جیہڑے تہانوں جاندے وی نہیں۔ ایہناں دا اک وی ناں لوو، تہانوں جاندے وی نہیں تے پہچاندے وی نہیں۔ ہن نعرہ اک بندہ مارے، اک بندہ مارے۔ بولو۔ ہن سنو، سنو۔ ایہہ اوہ شہید اے، ساریاں نوں اسلام دی ضرورت اے، اسلام نوں عمر دی ضرورت اے۔ میں کولوں نہیں کہندا پیا، اللہم اعز الاسلام بعمر بن خطاب۔ اسلام نوں عمر دی ضرورت اے، اسلام نوں عمر دی ضرورت اے، اکو ہی اے۔ باقیاں نوں اسلام دی ضرورت اے۔ سب نوں عزت ملی اسلام دی وجہ نال، اسلام نوں عزت ملی عمر فاروق دی وجہ نال۔ میں کولوں تو نہیں گل کردا پیا۔ اللہم اعز الاسلام بعمر بن خطاب۔ دوجا کون اے؟ جیہدی محبت سرکار نے انج ہتھ ودھایا۔ پچھے رکھ اے۔ ہر کم چ حکمت ہوندیاں نیں، حالانکہ دوجا سب کجھ جاندے سن، میرا وضو نہیں۔ گجراتیو، توجہ ہے جے؟ آؤ میرے ہتھ تے بیعت کرو، وعدہ کرو، عہد کرو۔ حالانکہ سارے مرید نیں، ایہہ وکھرا وعدہ اے۔ میں کولوں نہیں آہندا، تاریخ نہیں، قرآن اے۔ وعدہ کرو، اگر عثمان غنی شہید ہو گئے نیں، اسی اونا چر واپس نہیں جانا جنا چر عثمان دا بدلہ نہ لیا۔ تینوں اجے نہیں پتہ عثمان دی قدر کی اے۔ جی بٹ صاحب، اللہ تعالیٰ زندگی دیوے، ایہناں محفلاں دا مقصد وی ایہہ ہی اے۔ نمائش نہیں، تسی بڑے اچھے لوگ ہو، کوشش کریا کرو، یا تبلیغ ہووے یا عبادت ہووے۔ تہاڈی بڑی مہربانی، اللہ تہاڈا قبول فرمائے۔ کوشش کریا کرو، کوئی بے ادبی والا پہلو نہ نکلے۔ آ میرے ہتھ تے بیعت کرو۔ اللہ دی عزت دی قسم، کتاباں چ میں پڑھیا اے، نہ منن واسطے کوئی دلیل نہیں۔ جدوں نبی پاک نے انج ہتھ ودھایا، آ عثمان غنی دی محبت اندر میری بیعت کرو۔ جنھے سب توں پہلاں عثمان غنی دی محبت اندر نبی دے ہتھ تے ہتھ رکھیا، اوہدا ناں مولا علی اے۔ رحماء بینہم۔ شعر میں بڑے پڑھنا، چلو اک ہن پڑھ لینا۔ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی؟ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی؟ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی؟ یہ خبر کسی دشمن نے اڑائی ہوگی۔ دوستاں وچ شرارت تے کوئی دشمن ہی کردا ہے نا جی۔ حضور وعدہ لے رہے نیں تے جنہاں عثمان غنی دی محبت چ وعدہ کیتا، اسی بدلہ لے کے جاواں گے۔ تے اللہ نے کی فرمایا؟ لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة۔ لام تاکید دا تے قد، لام تاکید دا تے قد تحقیق دا، شک وی کیتا تے تلا نہیں رہنا۔ رب فرماندا، میں انہاں مومناں تے راضی ہو گیا واں۔ اور رب فرماندا پیا، اوئے میں انہاں مومناں تے راضی ہو گیا واں، جنہاں رکھ دے تھلے بہہ کے میرے محبوب دی بیعت کیتی ہوئی ہے۔ جیہڑا عثمان غنی دی محبت اندر بیعت کرے، رب اوہدے تے راضی ہے۔ تے جیہڑا عثمان غنی دا ذکر کرے گا، تسی سنو گے رب کنا کو راضی ہوئے گا۔ دو ہو گئے۔ ایہہ پہلے حدیث سن لو۔ کوئی دنیا تے کلمہ پڑھن والا نہیں کہہ سکدا حدیث نہیں۔ سرکار اک، حضرت صدیق اکبر دو، حضرت عمر فاروق تن، حضرت عثمان غنی، اک پیر تے تن مرید۔ احد پہاڑ، اللہ تہانوں زیارت نصیب فرمائے۔ اک قدم آئے، ہلیا، کمبیا۔ فقیر ترجمہ کردا ہے، اوہ وجد اندر آیا تے سرکار نے فرمایا، احد ٹھہر جا، تیرے تے اک نبی، اک صدیق، دو شہید نیں۔ ساریاں نوں پتہ لگا نا شہید ہونا ہے، انہاں نوں وی پتہ لگا سی شہید ہونا ہے۔ گل سچی سنانا پیا کہ جھوٹی سنانا پیا؟ اچھا، اگے مولا مشکل کشا، شیر خدا، هل أتى، مولود کعبہ، مولود کعبہ، میانیو مولود کعبہ، پروردہ آغوش نبوت، أنفسنا وأنفسكم، جان مصطفیٰ، سید الاولیاء، امام الاولیاء۔ بٹ صاحب توجہ کریا جے، قسیم ولایت، قسیم ولایت۔ لیا کو کنوں پھڑ کے مولوی میرے کول، میں دساں میں کیوں آہنا پیا۔ عالم ارواح چ فیض ونڈن والا، عالم دنیا چ فیض ونڈن والا، علی او پیر ہے جیہڑا عالم برزخ چ قیامت تک فیض ونڈدا پیا۔ حضور نے فرمایا وی شہید ہووے گا، اوہ وی بدبخت بدنصیب ہے جیہڑا ایہدی داڑھی رنگین کرے گا۔ ایہہ وی اوہ شہید ہے جیہڑا شہید نہیں ہویا تے ساریاں نوں پتہ شہید ہے۔ بے شمار حدیثاں نیں، حضور نے مٹی دتی۔ حضرت، خلاصہ بیان کرنا پیا ساریاں حدیثاں دا۔ ایہہ مٹی سانبھ لو، ایہہ دن لال رنگ دی ہو جائے گی، خون بن جائے گی، یا لال جو وی سمجھ لے۔ اوہ دن حسین کربلا شہید ہوئے گا۔ کربلا چ، کربلا چ۔ حسین اوہ شہید ہے جیہڑا عرشاں فرشاں نوں پتہ ہے، فرشتیاں نوں پتہ ہے، انساناں نوں پتہ ہے، انہیں کربلا شہید ہونا ہے۔ عمر دی شہادت دے گواہ حضور، عثمان دی شہادت دے گواہ حضور، ذرا توجہ، مولا علی دی شہادت دے گواہ، مولا حسین دی شہادت دے گواہ حضور۔ تے جنہیں حضور دی گل نہ منی، فلا وربك لا يؤمنون حتى يحكموك۔ رب فرماندا ہے، سوہنیا، مینوں تیرے رب دی سونہہ، ایہہ بندہ مومن نہیں جنہیں تیری گل نہیں منی، جنہیں حضرت عمر فاروق نہیں منیا، شہید نہ منے۔ فلا وربك لا يؤمنون حتى يحكموك، جنہیں عثمان غنی نوں شہید نہ منیا، فلا وربك لا يؤمنون حتى يحكموك، کیونکہ حضور دی بات دا انکار کردا پیا، حدیث مصطفیٰ دا انکار کردا پیا۔ جنہیں مولا علی نوں شہید نہ منیا، فلا وربك لا يؤمنون حتى يحكموك، جنہیں مولا حسین نوں شہید نہ منیا، فلا وربك لا يؤمنون حتى يحكموك۔ جے مومن بننا ای نا، انہاں چواں نوں شہید من لے۔ سمجھ آ رہی ہے؟ ٹھہرو، جنہاں نوں سمجھ آئی ہے سبحان اللہ آکھو۔ ایہدا مطلب ہے ہور اینوں اس گل نوں وی ٹائم نہ دیاں۔ ٹھیک ہے، ہن سنو، اگلی گل سنو، بس ایڈیاں نہیں گلاں نیں، دو تن رہ گئیاں نیں ہور چھوٹیاں چھوٹیاں۔ شہید اوہ ہوندا ہے جیہڑا حق تے ہووے۔ شہید اوہ ہوندا جیہڑا حق تے ہووے۔ جیہدی شہادت دے گواہ حضور ہون، اوہ حق تے ہے کہ نہیں؟ بولنا پئے گا تینوں، بولنا پئے گا۔ یا تے مینوں کہوے حدیث دے مطابق ایہہ شہید نہیں، ایہناں دے گواہ امام الانبیاء نہیں۔ ایہناں دے گواہ اوہ نیں جیہدا بولنا خدا دا بولنا ہے۔ یا تے کوئی ایہہ کہوے کہ حضور دی حدیث نہیں، فدا حسین توں جھوٹ بولنا پیا۔ ایہہ کوئی ماں نے پتر جمنا نہیں جیہڑا مینوں آکھے حدیث کوئی نہیں، تے میں آکھاں گا برادری، کنبہ، قبیلہ ویکھ کے۔ میرے بھائیو، بزرگو، ایہدے تبلیغ کرنا، گالاں گولاں میں نہیں کڈی کڈیاں، تبلیغ کرنا پیا، کوئی منے یا نہ منے۔ جے ایمان بچانا ای نا، عثمان نوں حق تے من لے، عمر نوں حق تے من لے۔ جے ایمان بچانا ای، علی نوں حق تے من لے، حسین نوں حق تے من لے۔ جنھے عمر نوں حق تے نہ منیا، اوہدے چ اوہدا کم خراب ہے۔ جنھے عثمان غنی نوں نہ منیا، اوہدا وی کم خراب ہے۔ جنھے مولا علی نوں حق تے نہ منیا، مولا حسین نوں حق تے نہ منیا، فیر ویکھیں حضور نے نہ بچایا تے بچانا ہے کسے نہیں او۔ اج میرے نال بانہہ چک کے میں اک واری ناں لینا ہے۔ جوانو، اینا زور لاؤ کہ مزہ آ جائے۔ اللہ تسی آباد رہو۔ میں کہنا عمر، تساں تن واری آکھنا ہے، حق ہے، حق ہے، حق ہے۔ ہن باہواں چک لو۔ عمر! سارے زور لا دیو جتھے جتھے بیٹھے ہو۔ عمر! عثمان! مولا علی! مولا حسین! عبد الرحمن ابن ملجم باطل ہے، عبداللہ بن سبا یہودی دی مانویں اولاد باطل ہے، عمر حق ہے، کنانہ باطل ہے، عثمان حق ہے، ابن ملجم باطل ہے، مولا علی حق ہے، یزید باطل ہے، کافر ہے، کافر ہے، کافر ہے، یزید کافر ہے۔ جنوں میں کافر کہواں تے کفر دی توہین ہے، جنوں میں کتا کہواں تے کتے دی توہین ہے۔ حسین حق ہے، حق ہے، حق ہے۔ خوش رہو، خوش رہو۔ بس، میں انج خوش ہو گیا ہاں۔ شہید اوہ ہوندا جیہڑا حق تے ہووے۔ اسے واسطے حسین ڈٹ گئے سن، مولا علی نے تناں نوں من لیا سی۔ میں اگے عرض کیتا، توجہ نال اک اک لفظ سنو۔ اچھا، مینوں اک گل صحیح کتاب چوں دکھا دیو کہ حضرت صدیق اکبر تے مولا علی کدی آپے ناراض ہوئے ہون۔ لیاؤ نا کوئی۔ کوئی بابا اک صحیح کتاب، اک، کہ مولا علی صدیق اکبر لڑ پئے سن۔ عمر فاروق نال کوئی غصے غصے ہوئے ہون؟ بولو یار۔ عثمان غنی نال؟ مشیر وی نال، مشورے وی نال، معاملات چ وی نال۔ بلکہ آہندے سن، "علیا، فیصلہ اسی مشکل کول پناہ منگنے آں، جیہڑی تسی وی حل نہ کر سکو۔ آؤ، کریے جی۔" یا تے کوئی فرمان وکھا دے، ایہناں حق کھوہ لئے نیں ساڈے، تے میں ایہہ وکھا سکنا، ایز اے تبلیغ، نہ کوئی منے، مینوں کوئی نہیں، میں اپنا عقیدہ بیان کرنا، حق سمجھنا۔ اللہ دی قسم اے، جیویں صدیق اکبر کیتا، اوویں عمر فاروق کیتا، اوویں عثمان غنی کیتا، جیویں ایہناں تن کیتا، مولا علی وی اوویں کیتا۔ کوئی لڑائی نہیں ہوئی، کوئی جھگڑا نہیں ہویا۔ خدا دی قسم، کدی ناراض وی نہیں ہوئے آپس چ۔ توجہ ہے جے؟ نالے ذہن تے دماغ تے نا زور پایا کرو، دماغ تے زور پایا کرو۔ حسین ڈٹ گئے۔ بولو، مولا حسین، مزہ نہیں آیا۔ مولا حسین انج ڈٹے نیں کہ محرم دا چند چڑھدا، پوری دنیا تے اینڈ آف the world تک ذکر حسین ہو رہیا ہے۔ ہر سال اگے نالوں کئی گنا زیادہ اہل سنت و جماعت ددھ دیاں سبیلاں، میں سڑکاں تے ہوناں، لنگر، شربت، لکھاں روپے اک اک بندہ لنگر کھواندا پیا۔ اس بات سے واقف ہیں زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے۔ مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے آخر، حسین تیرا نام مٹا۔ میانے سمجھیا سی کوئی اسی نہ کیتا تے ہونا ہی نہیں۔ ہیں؟ ایسا جے گل میں ایویں نہیں جے کردا پیا۔ بیوقوف نیں۔ توجہ ہے جے؟ مولا حسین ڈٹے کہ نہ ڈٹے؟ بولو۔ کیوں؟ توں باطل ایں، فاسق ایں، فاجر ایں، زانی ایں، شرابی ایں، دین دی حداں توڑن والا ایں۔ میں تینوں کافر آہنا تے ساری زندگی آکھنا اے جی، ایہدی کوئی شک نہیں۔ بڑے دلائل نیں، میں کوئی جذباتی گل نہیں کردا پیا میں جی۔ تے علی نوں ماڑا بندہ سمجھنا ایں؟ اپنے ذہن تے بوجھ پایا کرو۔ علی کوئی کمزور بندہ اے؟ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ او ہے نا مرحب، او مسلمو، میری ماں نے میرا ناں مرحب رکھیا اے۔ سرکار فرمایا، چل جہازا، دماغ ٹھیک کر۔ کی ہونا پیا اوئے؟ اصل گل ایہہ وے، او گرم ملک نیں مکہ مدینہ، لو وگدی، تسی جاندے او، ٹھنڈا تیز مٹھی ہوا نہیں چلدی اوتھے۔ او سنیا جھنگ دی اک بی بی سی، پیر ہوراں دسیا، او نعت خواناں گانا پئی کڈھے، بائے پھٹکی آہندے نیں، ٹھنڈی ٹھنڈی وگ نی عرب دی ہوا اے نی۔ جی، تے گرم ملک ہووے تے لو وگدی ہووے تے تیز پھانڈا ہووے تے ایتھے وی لوہیا تے لوہیا ہی لوہیا تے لوہیا ہی لوہیا، تے دماغ تے فیر ٹھیک نہیں نا رہندا۔ لوہیا اینا پایا ہووے، دماغ ٹھیک، اس واسطے زیادہ بدتمیز ہوندے نیں۔ کی آہنا اوئے؟ میری ماں نے میرا نام مرحب رکھیا اے۔ فرمایا، تیری کٹ گئی اج۔ ہن تیرے سامنے او آ گیا اے جیہدی ماں نے اوہدا ناں حیدر۔ انج ہتھ چک کے آکھو، میں جو آہنا دا ذمہ دار ہاں۔ ہتھ چک کے مولا علی دا ناں لینا حضور دی سنت اے۔ اک سنت نوں زندہ کرو گے نا، تے کنیاں شہیداں دا ثواب اے۔ میں تے مولویاں نوں نا، ایہہ وی سنت زندہ کر لو، ایہہ وی سنت زندہ کر لو۔ مولا علی دا ناں ذکر عبادت اے۔ میں ہن سن لوو، بڈھا بیمار بندہ کڈھ کے، میں کرنا اے علی، تساں کرنا اے میرے کہن تے نہیں، نوکر بن کے، حیدر! پنج واری آکھنا جے، علی! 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 ٹھنڈ پے گئی مولا علی دا نام لیا۔ تہاڈے دل چ آیا تاں ہوئے گا، شاہ ہوری داد لین واسطے کردے نیں پئے۔ مینوں ایس عمرے داد دی کیہڑی لوڑ پئی؟ جیویں تہاڈے کسے بزرگ دا پیو دا ناں لئیے تہانوں سواد آؤندا نا، تے میں مولویاں نوں پیسے دے کے سید نہیں بنیا، مینوں وی بڑا سواد۔ جی، ایہہ گواہی تک کسے جملہ سٹنا اے؟ اور ایہہ وی سن لو، آستانہ عالیہ مراڑیاں شریف دا نعرہ مارو گے، پیر خوش یا مرید خوش؟ آستانہ عالیہ شہنشاہ ولایت دا نعرہ مارو گے، پیر خوش یا مرید خوش؟ سیالسی دا مارو گے، پیر خوش یا مرید خوش؟ جی گولڑے شریف دا مارو گے، علی پور سیداں شریف دا، چورے شریف دا، سارے آستانے اللہ سلامت رکھے، شرق پور شریف دا نعرہ مارو گے نا، پیر خوش یا مرید خوش؟ اللہ دی قسم اے، جدوں مولا علی دا ناں لو گے، پوری دنیا دے پیر خوش، کیونکہ ساریاں دا پیر اے۔ کٹھے ہو کے بولو، کٹھے ہو کے۔ مولا، فیر شعر پڑھن دا دل کیتا۔ مولا علی تھوڑی تھوڑی ڈیوٹی دیو۔ مولا علی۔ مولا علی، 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 علی۔ مولا۔ ایہہ قاسم حسان صاحب نوں سنو گے تاں لطف آئے گا۔ میں تاں کہندا سمجھدے نیں، عمروں چھوٹے نیں، سینئر نیں، میرے نالوں وی اللہ۔ تے بٹ صاحب دی تے عمر لنگھ گئی سٹیجاں تے۔ تے جیہڑے رکھے بیٹھے ہو تسی، جھوٹا جھوٹا سبحان اللہ آکھ چھڈو۔ مولا علی۔ میں نویاں نویاں تقریراں شروع کیتیاں نا، اج توں 45، 46 سال پہلاں۔ اوہ تے فیر میں اوہ جیہا دماغ خراب ہے، پے گیا کو، شاہ جی جان دیا کرو، شاہ جی۔ میں کیوں؟ تقویت ملدی۔ میں تیری تقویت دا وی ککھ کنڈا نہیں رہنا تے رہنا تیرا وی تیلا کوئی نہیں۔ روندے گلاں کرن نوں صدقے دیاں سریاں ٹپدیاں نیں اندر، علم دی بدہضمی ہوئی ہے۔ بین الاقوامی منگت۔ مینوں، میں نہیں جے مندا اوہنوں جیہڑے میرے بابے نوں نہیں مندا۔ میرا حق ہے آکھنا، میں کیوں مناں اوہنوں؟ کھائے قسماں دا سر، جیہڑا مولا علی دا منکر ہے، میں نہیں مندا اوہنوں۔ میں کی سمجھنا اوہنوں؟ نالے اوہ ہوندا وی کجھ نہیں، لبھنا تے ایتھوں ہے۔ مولا علی، مولا علی، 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 علی۔ مولا علی، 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 میرا پیر مولا علی، میرا پیر مولا علی، میرا پیر مولا علی۔ علی سارے ولیاں دا امام اے، علی سارے ولیاں دا امام اے۔ اساں سنیاں دا اے وظیفہ، ایہو ای صبح شام اے۔ مولا۔ دسو میری گل، جیہڑا نا ساڈے جن نے، سایہ ہے، تعویذ پے نے، ایہہ کئی آہندے نے کالا علم ہے۔ اک دن میرے کول وی بیلی آ گئے جی، حساب لایا جے؟ میں آکھیا، میں توں ببو لانا حساب۔ اوہ کتاب صاحب کڈھو گے؟ میں کہیا، تینوں میں سید ہاں، میں کوئی کسے دا سیپی ہاں؟ توں بہو میرے سامنے۔ ہیں؟ اوہ سیپی وی آ جائے جو شیدولے شاہ دے چوہے نہیں ٹھیکے تے چڑھے۔ اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے، جیویں پیسے لبھو جو مرضی کھوا لو۔ توجہ ہے میرے ول؟ میں کہیا میں حساب لا لیا۔ آہندا سانوں کسے دسیا کالا علم ہے۔ میں تے تبلیغ باتاں کرنا پیا۔ میں ایویں ہی پتہ پتہ، میں کہیا بی بی انج ہتھ کرے نا میری بھین، اوہنے انج کیتا، دوجا وی کر، ایویں ہی میں انج ہتھ پیا ویکھاں۔ میں بی بی کالا نہیں، اوہ کھٹا ای۔ ہسو نہ، کجھ سمجھ وی جاؤ، اللہ تہانوں خوش رکھے۔ نہ لے کے ماواں بھیناں دھیاں جایا کرو۔ حساب لایا جے۔ میں انہاں بزرگاں دے سامنے، اس علماء دی انہاں فیکٹری لائی ہے۔ اللہ دی قسم ہے، تعویذ پین والے ہے ہی کوئی نہ۔ یعنی تعویذ پین، انج تعویذ پیندے نا تے پوری دنیا تے جہاز اڈانے سن۔ نواز شریف نے، بابا اک تعویذ دیسی عمران خان نوں پانا ہے۔ میں بلبل نالاں ہوں اس اجڑے گلستاں کا۔ کیہڑے پاسے پے گئے ہو؟ جیہڑا آہندے نے ڈر ہے جس آیت، درود شریف پڑھ لو، آیت الکرسی پڑھ لو۔ اور اک میں لفظ کہنا، علماء مشائخ دی موجودگی چ بزرگ بیٹھے نے، سورت اخلاص نال عشق کر لو، عشق کرو۔ تساں ایہہ سکھیا جی سائیاں نہیں کرنا، اللہ کجھ نہیں کر سکدا؟ عشق تے کر۔ اینا وی انہاں دی دتی ہوئی طاقت نال کرنا ہے، تے ایڈا رحیم تے کوئی نہیں جنا اللہ ہے۔ ہاں جی؟ درود شریف پڑھو، تن واری سورت اخلاص پڑھو، اک واری سورت قل اعوذ برب الفلق پڑھو، فیر قل اعوذ برب الناس پڑھو، آیت الکرسی پڑھو۔ ٹھیک ہے؟ سورت فاتحہ پڑھ کے بچے نوں، بی بی، بھین، دھی نوں یقین نال دم کریں، جے کوئی تکلیف رہ گئی تے مینوں پچھیں۔ تے ککھ نہ ہوندا ہووے تے پنج واری سویرے تے پنج واری شام نوں، یا علی مدد، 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 مشکل کشا، شیر خدا، حاجت روا، کرم اللہ وجہ الکریم، کر مالک۔ ایہہ قادری بیٹھے نیں، یا غوث اعظم کہیے، گل بندی اے کہ نہیں؟ تے ایہہ تے گلی اوہ وے جتھے دنیا دے غوث منگت بن کے بیٹھے۔ جی، واپس آؤنا، ایہدے تبلیغ بات آئی سی، دل کیتا سی، کہہ دتا اے۔ مولا علی کوئی ماڑے بندے نوں سمجھدے او؟ علی شیر خدا اتے ولایت ناز کردی اے، فخر اسلام کردا اے، شہادت ناز کردی اے۔ علی دے زور بازو تے شجاعت ناز کردی اے۔ کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے۔ علی کا نام سن کر اب بھی منکر کانپ جاتا۔ سچی گل پچھنا نا، اللہ دی قسم اے سچی آ۔ جے میں پوری تقریر تہانوں غلط تقریر سنائی اے تے کروڑ واری لعنت میرے تے۔ اوہدی وجہ پتہ کی اے؟ میں پیسے واسطے نہیں کردا، تہاڈی واہ واہ سن کے نہیں کردا۔ اک مسئلہ غلط کراں، اک بندے نے من لیا، من اوہ لینا، لتر قبر چ میں کھانے نیں۔ میں تے کئی مرتبہ دعا کیتی مکہ شریف مدینے کر، یا اللہ میں اونا چر ہی کراں جنا چر میرے منہ کوں سچی گل نکلے۔ تے پڑھیا نہیں اک واعظ دیاں، یا اللہ کوئی غلطی نہ نکل جائے، مینوں معاف کر چھڈیں۔ اک آیت پڑھ دینا تے فیر میں آخری بات کر کے ختم کر دینا۔ دیکھو، سچی گل ایہہ جے، مولا حسین دا ڈٹ جانا یزید دے باطل ہون دی دلیل اے۔ مولا کائنات مولا علی دا من لینا ابو بکر، عمر، عثمان دے حق دی دلیل اے۔ ورنہ جیہدا پتر حسین اے، حیدر کرار دا اپنا کی مقام ہووے گا؟ اچھا، ایہہ میں چند الفاظ تہاڈے سامنے تلاوت کرنے نیں تے میں فیر ویکھنا کنوں سمجھ آئی اے۔ کجھ مسئلے ہوندے نیں جیہڑے مینوں مثلاً سمجھ نہیں آئے، میں برادران شریف آ گیا، پیر صاحب نوں پچھیا، کسے عالم دین نوں، یار مینوں نہیں پتہ لگدا۔ سو اوہدی پچھی تے جیہڑا قرآن دی آیت پڑھ لئی تے تھلے ترجمہ وی ہووے تے توں مسلم ہونا کہ تینوں پچھن دی لوڑ کیہڑی اے؟ توں انھا ایں؟ بس اینی کافی اے۔ ہن ترتیب ویکھیا جے تے فیر بھاویں دھمالاں والی من لیا جے تے بھاویں قرآن دی من لیا جے، بھاویں دھمالاں نوں من لیا جے، قوالاں نوں من لیا جے۔ کروڑاں پتی کر چھڈیا تساں قوالاں نوں۔ سندے رہنے، عرش پر بلایا سویرے سویرے۔ کسے نہیں ساری زندگی کہیا، سبحان الذی اسریٰ بعبدہ لیلاً من المسجد۔ اگر میں تبصرے کراں اک اک شعر تے، تے کفر دی حد تک جاندے نیں۔ مگر سنیاں کول پیسے بڑے نیں، صرف مولویاں جوگے کوئی نہیں۔ ہاں، میں پیسے نہیں منگدا پیا، علماء دی محبت چ گل کرنا۔ چپڑاسی دی دو گنا تنخواہ زیادہ اے۔ ریٹائر ہونا سو، کجھ لکھ روپیے لبھنا تے 18-20 ہزار پینشن وی لبھنی اے۔ کی دیندے او مولوی نوں؟ اسے واسطے دنیا مولوی بندی اے نا بھئی۔ اینے پیسے لاندے نیں شادیاں تے، اینے پیسے۔ تے اوہ آ جان، "مولوی جی، سرکاری فیس کنی اے؟" میں تے کڑم اودوں ہی صلاح کردے ویکھیا۔ اللہ دے بندیو، اینے بھنڈاں تے سٹے جے، جے تہاڈا امام اے۔ جی ہاں۔ کئی آہندے، اپنے نیں میاں ہوری، دیندے ہی رہی دا اے۔ آہ کھلاں دے دناں چ نا کئی مسئلے پچھن آؤندے نیں۔ جتھے میرا مرکز براڑیاں شریف اے، اوتھوں دا سب کجھ میں ہی آں۔ بھائی جان رحمت اللہ دے بعد، "شاہ جی، مولوی نوں کھلاں لگدیاں نیں؟" میں نا، "مولوی دی لاہ لو جا کے۔" تہاڈا فٹا ہی منہ، میں کہ ہور کجھ نہیں۔ بڑی دکھ سے بول رہا ہوں یار، میں اپنے واسطے نہیں منگدا پیا، میں علماء دا نوکر ہاں۔ مینوں ایہہ نبوت دی وراثت گدی نہیں، نبوت دی وراثت علم دین اے۔ ولایت وراثت چ نہیں ملدی، ولایت وراثت چ نہیں ملدی۔ سچی گل پیا کرنا، ولایت وراثت چ نہیں ملدی، ولایت وراثت چ نہیں ملدی۔ فاتبعونی یحببکم اللہ، مدینے والے دی غلامی چ ملدی ہے۔ منو تاں وی سچی ایہہ گل ہے، نہیں منو تاں وی۔ ہیں؟ بھاویں دھمالاں سن کے عقیدہ بنا لیا تے بھاویں قوالاں سن کے، میں تیرے سامنے قرآن پڑھن لگا۔ تے آپ ہن وی توں پچھیں نا، خلیفۃ بلا فضل کون ہے، تے فیر بدنصیب ہی ہے توں۔ ایہہ ترتیب میری نہیں، ایہناں بزرگاں دی نہیں، پیر صاحب دی نہیں۔ من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ نہیں، ہن کیوں پچھنا توں؟ چسکے لین واسطے کہ ایمان برباد کرن واسطے؟ میں اپنی جماعت والیاں نوں کہہ رہیا، میں کدی گالاں گولاں نہیں کڈھیاں، نہ میں کڈھنیاں، نہ میں فتوے لانا پیا۔ تینوں کیہڑی لوڑ ہے پچھن دی، او خلیفۃ بلا فضل کون ہے؟ پہلا نمبر کیہدا ہے؟ جیہدی گواہی وی مولا علی دین، والذی جاء بالصدق نبی کریم صلی اللہ علیہ وسلم، وصدق بہ ابو بکر۔ دوجے جگہ مولا علی فرماندے نے، میں حضور دے کول ہاں، دروازہ کھلیا، فجاء ابو بکر، انت الصدیق، انت ثانی اثنین اذ ہما فی الغار۔ تے قرآن آہندا ہے، من النبیین والصدیقین۔ ایہہ سب کیہڑے کسر رہ گئی ہن؟ ایہہ آہندا جے نہیں پتہ لگا تے میں حدیث چوں بیان کر دینا۔ مسیتی اذان ہو گئی، بڑی توجہ چاہنا، گل قدرتی ہنی ذہن چ آئی ہے، سن لو، دھیان نال سن لو۔ ایہہ آخری ایام دی بات ہے، ظاہر ہے یا پیش۔ مسیتی اذان ہو گئی، نمازی آ گئے۔ کون؟ ایمان دے ماڈل، ایمان دے نمونے، جنہاں دے ایمان تے عقیدے تے عمل رب دی بارگاہ چ قبول ہو چکے نیں۔ جی، جنہاں تے رب راضی ہے۔ والسابقون الاولون من المہاجرین، اچھا چلو، اک آیت کسے نوں پچھو ہے وے کہ اللہ نے فرمایا ہووے، میں اینیاں تے راضی ہاں تے اینیاں تے ناراض ہاں۔ کتھے لکھیا ہے؟ اک حدیث ہے کہ حضور نے فرمایا، میں ایہدے تے راضی ہاں تے ایہدے تے ناراض ہاں؟ کتے وی نہیں۔ مسیتی اذان ہو گئی، ایمان دے ماڈل موجود نیں، حجرے ول ویہندے نیں پئے۔ تسی میرے ول ویکھو، مزہ آئے گا تہانوں۔ حضور نمازی بیٹھے نیں۔ فرمایا، میری طبیعت علیل ہے، راز ایہہ سی، اج قیامت تک فیصلہ کرنا ہے، خلیفۃ بلا فصل کون ہے۔ سارے موجود نیں، قرآن رکھو ایہناں دے سر تے۔ حضور نے کنوں فرمایا؟ من النبیین۔ اچھا سنو، اللہ اکبر، بڑی توجہ چاہنا، ایہہ سب توجہ ہے۔ بزرگ ماشاءاللہ دعا کرن گے میرے واسطے۔ اللہ اکبر۔ رب اک ڈیمانڈ وی کر رہا۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ۔ ایویں ایدے اودے نہ ویکھیا جے، انج منیا جیویں ایہناں منیا۔ انج منو جیویں۔ اللہ اکبر۔ امام بن گئے، فیصلہ ہو گیا۔ کتاباں پڑھ حدیث دیاں، تاریخ نہیں۔ فرمایا، ذرا پردہ تے چکیا جے۔ ایتھے ہن میں اپنی کیفیت بیان کرن لگا۔ نقشبندی مجددی ہے نا، اپنی کیفیت۔ اج پہلی وار امام بنایا، ویکھاں تے سہی یار کنا کو پھبدا پیا۔ ہیں؟ من النبیین۔ اگوں بیلیا من نہ من، نہ میں کدی گالاں کڈھیاں، نہ میں فتوے لائے۔ جی، اج دی گفتگو دی آخری بات۔ ایہہ دو گلاں میں تہاڈے کولوں پچھنیاں نیں۔ اچھا، میں کدی یار لوکاں دیاں تقریراں نہیں سنیاں۔ پہلی گل ایہہ، سچی گل، مینوں کئی سمجھ ہی نہیں آندی۔ صحیح گل تے مینوں نہیں سمجھ آندی۔ کئی نا کن لان دی کوشش کیتی ہے تے کوئی نہیں سمجھ آندی کی آہندے نیں۔ رولا بڑا ہوندا۔ میں سمجھنا میں ایہہ وی غلطی کیتی ہے جیہڑی میں غور نال سن لئی۔ تسی منو نہ منو، اللہ دی قسم ہے، 2-3 دن میری طبیعت ٹھیک رہی۔ میں اپنے آپ نوں کوسدا رہیا، فدا حسین دی تقریر کیوں سنی ہے؟ میں اپنے کناں نال سنی ہے، او مولوی صاحب بیان کر رہے سن، مسیتے بیٹھا جھوٹ نہ بولیا جے۔ مولا حسین فرماندے نیں، بیٹی، تیرا بابا غریب اے، میں سید ساں، مینوں رونا آ گیا۔ او پھٹے منہ تیری سوچ دے ای۔ او توں حسین نوں آ سمجھیا اے؟ او سرداریاں جنہاں دے کول نیں، ہیں؟ او غریب اے؟ مسیتے بیٹھے ایمانداری نال، میں کدی تعصب لے کے، مولا حسین غریب اے؟ بولو۔ سنی فیر ہتھ چک لے۔ ساڈا عقیدہ سی مولا حسین نوں غریب نہیں مندے۔ شاست حسین بادشاہ است حسین، شاہ وی حسین اے، بادشاہ وی حسین اے۔ ہن غریب مننے تے بیلیا تیری مرضی، میں نہیں مننا۔ اکو جملہ میں سنیا، بیٹی تیرا بابا مجبور اے۔ ایہدی مینوں تکلیف ہوئی، یقین کرو میں رو پیا۔ تسی نہ منو گے، مینوں ایہہ حقیقت بیان کرنا پیا۔ میں کہیا، ایہہ نیں کملے حسین نوں منن والے، جیہڑے غریب کہندے نیں پئے، مجبور کہندے نیں پئے۔ خدا دی قسم، نہ میرا حسین کربلا چ مجبور سی، نہ غریب سی۔ او مجبور ہو کے نہیں سی بیٹھا، رب دی رضا من کے بیٹھا سی۔ ہن ایہہ دلیل دے دینا۔ تے عام جیہی گل جیہڑی اے، بزرگاں دی سوانح حیات توں، کیونکہ او عام گل اے، کوئی نہ وی منے تے مینوں تکلیف نہیں ہوگی، اسی تے منن والے آں۔ جیہڑا حسین پاک دا سچا غلام اے نا، مجبور تے او وی نہیں ہوندا۔ نوشہ گنج شکر دا پانی حکم منیا کہ نہیں منیا؟ تہاڈے گجرات دے دریائی شاہ دولا پانی حکم منیا کہ نہیں منیا؟ داتا گنج بخش دی سوانح حیات پڑھو، راوی حکم منیا کہ نہیں منیا؟ ستلج دا بابے فرید دا حکم چلیا کہ نہیں چلیا؟ خواجہ ہند الولی عطائے رسول نوں ہندوآں نے قید کیتا، بڑی مشہور کرامت اے، اپنے لوٹے نوں حکم کیتا، پالنی پانی لیا۔ او بھائی، ایہہ غریب نواز دا لوٹا اے نا، پانی لیا، کرامت اے کہ او سارے حوض خشک ہو گئے۔ پانی حکم منیا اے۔ جیہدے غلاماں دے غلام، غلاماں دے غلام، غلاماں دے غلام، غلاماں دے غلام، ایہہ مقام حسین دا اپنا کی مقام اے؟ ایتھے تے پھٹے پٹ چھڈن بازار دے وچ، بیڑی وچ قطرہ وی اندر نہیں آؤندا۔ ایتھے دریائے نیل نوں حکم کرن تے پانی حکم مندا اے۔ اچھا حضرات، جیہڑی میں بات ہن کر کے تہاڈے ذہن چ، کوئی بندہ ہن نعرہ وی نہ مارے، تہاڈی بڑی مہربانی ہووے گی۔ تسی مینوں دسنا اے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا نا، کربلا شہید ہووے گا؟ ذرا بولو، مہربانی تہاڈی۔ فرمایا نا؟ حضور نوں پتہ سی۔ مولا علی اک دفعہ سفر چ کربلا چ بہہ کے روئے، نشانیاں لائیاں۔ سیدہ سلام اللہ علیہا نوں پتہ اے۔ ٹھیک اے۔ اچھا، جے حضور دعا کر دیندے، جے حضور صلی اللہ علیہ وسلم دعا کردے، یا اللہ میرے لاڈلے بچے، پردیس وی ہووے گا، بھکھ وی ہووے گی، گرمی وی ہووے گی، کھان نوں وی کوئی نہ تے بھئی یا اللہ توں ویلا ٹال دے، دعا قبول ہونی سی کہ نہیں؟ بولو، ہونی سی؟ حضور ایہہ دعا نہیں کیتی۔ حضرات، میں ایہدوں ودھ کچھ نہیں کہہ سکنا تے نہ کسے نوں ہضم ہونا میں جو کہہ چلیا۔ ساریاں دی گل میں وی نہیں کردا پیا۔ دعا نہیں کیتی۔ کیا حضور نے زندگی دعاواں نہیں کیتیاں؟ بلکہ میں کتاباں چ پڑھیا، جدوں آپ تشریف لے آئے نیں، دنیا تے پیدا ہوئے نیں، آپ نے تن کم کیتے نیں۔ رب دی حمد بیان کیتی، سجدہ کیتا۔ ہن تے سیاپا پے گیا اے، کدوں نبوت ملی تے چنگے بھلے دا بیڑا ہی غرق ہو گیا اے۔ اعلیٰ حضرت فرماندے نیں، پہلے سجدے پہ روزِ ازل سے درود، اپنے واسطے نہیں، یادگارِ امت پہ لاکھوں سلام۔ جے نبی نہیں سی تے امت کون سی؟ تیرے جیہا مولوی میں اعلیٰ حضرت دی جتی تے وار چھڈاں، بس اینی کافی اے۔ ٹھیک جناب، توجہ ہے؟ یا اللہ میری امت، غاراں چ دعا، مہربانی کرو، مہربانی تہاڈی، مہربانی۔ ایہنوں رکھ دے، کوئی نہیں گل۔ غاراں چ دعاواں امت واسطے رو رو کے مصطفیٰ نے، دریا بہا دئیے، پہاڑاں چ، سجدیاں چ، حجرے شریف چ، بلکہ قیامت والے دن حدیث پاک چ آندا اے، نبی جواب دے دین گے، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري، رب نفسي، رب نفسي۔ حضور اوتھے دعا کرن گے، رب امتي، رب امتي۔ پل صراط تے، یا رب سلم امتي، یا رب سلم۔ معراج دی راتی براق تے بہن لگے، یا اللہ میری امت۔ لامکاں تے، یا اللہ میری امت۔ 50 نمازاں، 6 مہینے دے روزے، واپسی آئے، حضور کمزور کی کرن گے؟ فیر امت واسطے، یا اللہ میری امت کمزور، یا اللہ میری امت کمزور، یا اللہ میری امت کمزور۔ نو پھیرے مارے، پنج رہ گئیاں، اک مہینے دے روزے، ساری عمر دعاواں، میدان محشر دعاواں۔ کملی والیا، اک واری حسین واسطے وی کر چھڈ دو، اک واری اپنے لاڈلے واسطے وی کر دے دو۔ قرآن پڑھ، تینوں جواب آ جائے گا۔ چپ کر جا، تینوں نہیں پتا حسین صبر و رضا دے کس درجے دا جنا اے، صبر و رضا دے کس درجے دا جنا اے، جیہدے اگے درجہ ای کوئی نہیں۔ حسين مني وأنا من الحسين۔ حسین اوتھے کھڑوتا اے صبر و رضا دے درجے تے، جتھے اگے درجہ ای کوئی نہیں۔ جیہڑے کمزور نیں، میں دعا کیتی اے، میرا حسین کمزور نہیں جیہدے واسطے میں دعاواں کراں۔ جی، اکو ای دعا ملدی اے، اینوں صبر وی دئیں، اجر وی دئیں، جیویں تیری رضا ہووے۔ اچھا، قرآن حدیث پڑھیے نا، جنہاں بسم اللہ استاد فتح لے کے پڑھی، انہاں دا کی کراں؟ پڑھدیاں حدیث کتاباں، علماء بیٹھے نیں، میں اگے کہیا ملانی سی مرکز اے، شہنشاہ ولایت دا مرکز اے، ماشاءاللہ پرانی مرکز اے، حکیم الامت ایتھوں چلے ہوندے نیں پئے، رحمت اللہ علیہ، اللہ انہاں کروڑاں رحمتاں کرے۔ سوال جواب ذہن چ آندے نیں، فیر پچھی دا استاداں کول۔ میں تے تہانوں پتہ نا فارغ التحصیل نہیں، اجے وی پچھدا رہنا یار، میں کوئی غلط مسئلہ نہ کر لاں۔ یا حضرت توجہ، چند منٹ میں مائیک چھوڑن لگا۔ محبت فرض کیتی یا ہے؟ اور سن لو، انہاں لوکاں تہانوں دسیا ای نہیں۔ میں جو کہنا پیا، میں اپنی زندگی ذمہ دار ہاں۔ مولا علی دی محبت تہاڈے تے انج فرض ہے جیویں نماز فرض ہے۔ زہرا پاک دی نوکری تے عقیدت فرض دا درجہ رکھدی ہے۔ مولا حسن و حسین، لیاؤ کوئی مفتی کنوں پھڑ کے میرے کول، جیہڑا إلا المودة في القربى چ مولا علی نوں کڈھے، سیدہ سلام اللہ علیہا نوں کڈھے، مولا حسن و حسین نوں کڈھے، تے میں پنڈ بنھ کے رکھ دینا۔ پڑھ! کون نیں؟ فرمایا علی، فاطمہ، حسن اور حسین۔ اور اک گل ہور یاد کرے، موضوع کدی زندگی رہی، کوئی موقع ملیا، إلا المودة في القربى اجر نہیں جے۔ ایہہ تقریر سید کرے گا یا سیداں نوں منن والے کرن گے؟ خشک تھاں ایہہ تقریر نہیں ہوندی، تے نہ انہاں نوں سمجھ پیا، بھاویں پنج واری قرآن پڑھ لیا نیں۔ إلا المودة في القربى اجر نہیں، امت دی ضرورت ہے۔ نہیں سمجھ آئی میں کی آکھیا؟ امت دی ضرورت ہے۔ آہ جیہڑے آہندے نا، شاہ جی السلام علیکم، بابا جی السلام علیکم، ساڈے تے دین تسی کوئی نہیں کردے۔ تسی اج دے سید وی تہاڈی کمزوریاں سی۔ میں فتویٰ دین لگا، فتویٰ نہیں دین لگا، فتویٰ سنان لگا، کیوں مفتی نہیں، بڑا قیمتی ہاں۔ جیہڑا کسے سید دی تعظیم نہیں کردا، حرام عمل کردا پیا۔ اج وی جیہڑا سید دی تعظیم نہیں کردا، بے ادبی کردا، حرام عمل ہے، حرام عمل ہے۔ فتاویٰ رضویہ لے کے رکھ نہ چھڈ، پڑھیا کر۔ سید ہووے، اوہدی موجودگی کسے دی سزا تے نہ لکھیا کرو۔ سردار آپ بیٹھے ہوندے نیں جی۔ بڑا اوکھا کم ہے، تاں ہی تے آہندے نیں تقویت ملدی ہے۔ اعلیٰ حضرت بریلوی رحمت اللہ جنہوں پالکی چکیا سی، اوہ امام مسجد نہیں سی، خطیب نہیں سی، اوہ مدرس نہیں سی، مزدوری کردا سی، پر ہے سی خون رسول۔ ایہہ نہیں فرمایا شاہ جی تسی نہیں، تسی وقت دا مجدد ہے۔ ایویں نہیں نعرے اعلیٰ حضرت دے وجدے، وجے ہی اوہدے نیں جیہڑے زہرا دے بچیاں دی نوکری کیتی ہے۔ جذباتی گل نہیں کردا پیا، ٹھیک تہانوں دسدا جے پیا۔ میں مائیک تے آہنا جاؤ، میری توہین کرو، جے عزت نال وس گیا تے میں سید نہیں۔ کی سمجھدے ہو سانوں تسی؟ کی سمجھدے او سانوں تسی؟ کوئی آہندا ساڈا پچھے کرنل اے، ایس پی اے، ساڈا کوئی نہیں۔ اللہ دی قسم اے، جنھے میری توہین کیتی، باعزت نہیں رہوے گا، ذلیل ہو کے مرے گا۔ ایہہ میرے حقوق نیں تے جیہڑا حضور دے موڈھیاں تے کھیڈدے رہے نیں۔ میں تے آہنا، مینوں تے عزت کراؤن دا وی پتہ اے تے کرن دا وی پتہ اے۔ مسئلے بٹ جی اس واسطے کرنا، جدوں سید نوں ملو، نسل رسول سمجھ کے ملیا کرو۔ جے تینوں ملن دا سواد نہ آیا تے بیشک کہہ دیں، شاہ جی جھوٹ ای بولدے او سٹیجاں تے۔ کی سمجھدے او تسی؟ ساڈا والی وارث ای کوئی نہیں؟ سائیں پچھ لیندے نیں، پچھاں ہٹ اوئے۔ حضور میں وی مسلمان ہاں۔ فرمایا دلیل لیا۔ اوہنوں پچھیے دلیل لیا، توں وی دا۔ ایہہ کتاباں چ میں بات کیتی اے، پڑھے لکھے حضرات سمجھ گئے نیں۔ سرکار نے ڈک دتی، چل۔ توں میرے بچے نوں پچھنا، میں نہ تینوں پچھاں؟ بچنا جے نا، ہتھ جوڑ کے کھلویا کرو۔ الٰہی بحق بنی فاطمہ، الٰہی بحق بنی فاطمہ۔ یا اللہ، تینوں زہرا دیاں بچیاں دا واسطہ ای کہ بر قول ایماں کنی خاتمہ۔ یا اللہ، تینوں زہرا دے بچیاں دا واسطہ ای، میرا خاتمہ ایمان تے کریں۔ عقیدہ دی عقیدت ویکھو۔ اگر دعوتم رد کنی ور قبول، من و دست و دامان آل۔ شرط ایہہ وے کہ کوئی کفری عقیدہ نہ سید رکھدا ہووے، صحیح العقیدہ ہووے، کفری عقیدہ کوئی نہ رکھدا ہووے۔ جی، نہ کرو میری بھلا بے ادبی، تہانوں پتہ لگ جائے سیداں دی توہین کریاں کی ہوندا اے۔ تو چھڈو ایویں، سیداں دا احترام کریا کرو۔ ہتھ چمدے شاہ جی، دین کر دیو ساڈے تے۔ 1 منٹ وی سید دی عمر ہوئی نا، تینوں پڑھنا پڑنا، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ اوہدے تسی کوئی نہیں، اسی ہاں۔ اور سنو میں کی کہن لگا، اور تینوں کوئی دسیا کہ نہیں دسیا، جدوں السلام علیک ایھا النبی پڑھدے ہو نا، حضور ول توجہ کریا کرو۔ جدوں اللہم صل علی محمد وعلی آل محمد پڑھدے ہو، حسنین ول توجہ کریا کرو۔ ہیں؟ چلو واپس آؤ نا، گل مکائیے۔ خیال آؤندے نیں، محبت فرض کیتی اے، درود نہ پڑھیے نماز نہیں ہوندی۔ علیٰ کل شیء قدیر اے، پانی نہیں ملیا۔ مولا توں پانی نہیں دے سکدا؟ فرمایا میرے کول منگیا، میں 12 چشمے دتے نیں۔ توڑ پہنچو جتھے میں تہانوں پہنچانا چاہنا۔ 12 چشمے دتے نیں۔ مریم علیہ السلام نے منگیا، میں کھان وی دتا، پین وی دتا۔ ایوب علیہ السلام نے اڈی ماری چشمے، تے یا اللہ انہاں نوں کیوں دتا؟ فرمایا انہاں دا منگیا توں ثابت کر دے۔ تہاڈی جانے بلا میں کی آکھ گیا۔ انہاں دا منگیا ثابت کر دے کہ یا اللہ سانوں پانی دے۔ تے جنہاں رب کولوں نہیں منگیا، اوہدی رضا تے رج رہے نیں، انہاں یزیدیاں کتیاں کولوں کدوں منگیا نیں؟ کتاباں چ بہت کجھ لکھیا، میں نہیں کدی اوہدیاں روایتاں منیاں۔ جی علی اصغر واسطے پانی منگیا، چھوٹی جیہی دھی واسطے کیوں نہیں منگیا؟ جوڑ ای جوڑے نا، کئی بیان نہیں کردے نیں۔ بھئی دھی تے ترس نہیں آیا حسین نوں؟ عون و محمد پیاسے نکے نکے شہید ہوئے، اودوں پانی نہیں منگیا۔ علی اکبر پہلے حملے چ 70 لاہ چھڈے نیں۔ شیر خدا دا پوترا سی، کتیاں وانگوں اگے دوڑے، جیہڑا آیا، لاشاں کھلارتیاں حیدر کرار دے پوترے نے۔ دھوڑ اڈی نا، دوڑ کے آ گئے۔ بابا حسین کدی اک گھٹ دے دے نا، انہاں چوں کوئی بچ کے نہ جائے۔ اپنی انگوٹھی یا زبان دتی، اودوں پانی دے چھڈدے۔ عباس علمدار نے ایتھوں تھلے سٹیا اے، قاسم نوں مل جاندا، اودوں کیوں نہ حسین نے اک علی اصغر تے ترس آیا؟ جوڑ جوڑے نیں۔ اللہ دی قسم اے، رضا ایہہ سی، اوتھے حسن مثنیٰ رہنا، ایتھے زین العابدین رہنا، حسنی وی رہنے، حسینی رہنے نیں۔ جیہڑے ٹر گئے نیں، میں آپ جیہڑا رہ گیا ای، لے اوئے مالکا کجھ نہیں رکھیا میں، لے اوئے مالکا کجھ نہیں رکھیا میں، دامن چاڑھ حسین وکھا دتا۔ اتمام حجت کہہ لو، بڑا وی کہنا جی۔ اسماعیل علیہ السلام نے اڈیاں ماریاں۔ اسماعیل علیہ السلام نے، اس توں بعد میں کجھ نہیں کہہ سکاں گا۔ اڈیاں ماریاں، پتھر چوں پانی نکل آیا۔ یا اللہ، پتھر چوں پانی، نازک نازک اڈیاں، تے اوتھے وی سید تے اوہ ریت سی، ایتھے کیوں نکلیا؟ پھر جدوں غور کیتا تے قرآن چوں جواب ملیا، چپ کر رہے، تیری سوچ ہی محدود ہے۔ جدوں اسماعیل، حضرات توجہ، توجہ، اسماعیل علیہ السلام تڑپے نیں نا، ماں نے ست چکر لائے نیں، صفا توں مروہ، مروہ توں صفا۔ ایتھے پتر گئے، بھتیجے گئے، بھرا گئے، پتر گئے۔ کوئی روایت کڈھ، کوئی سیدزادی نے قدم وی باہر کڈھیا ہوئے۔ ہن کوئی شہادت شروع کیتی نا میں، تے مہماناں نال زیادتی ہو گئی ہے۔ نہیں، مہمان نیں تہاڈے تے مناسب، گھر والیاں واسطے نہیں کرنی، اللہ رسول واسطے کرنی ہے۔ پر ٹائم ذرا، اچھا چلو اک گل کر دینا۔ اچھا چلو ایتھوں شروع ہو جانے آں۔ کوئی اک روایت، میں مائیک تے کہہ رہیا جے، تبلیغ کہہ رہیا، کدی میں گال نہیں کڈھی، کدی میں کسے نوں کافر مشرک نہیں آکھیا۔ جاؤ کسے نوں پچھو، اک روایت صحیح وکھا دیوے کہ باہر پتر، بھرا، بھتیجے شہید ہوئے سن تے کوئی سیدزادی باہر آئی سی۔ جاؤ جی، اور سمجھ تہانوں کوئی نہیں آئی۔ میں اک مثال دے دینا تہانوں، جے سمجھ آ رہی تے۔ ایتھے کسے محلے گلی چ چھوٹے چھوٹے بچے لڑ پین نا، بیبیاں گھروں باہر آ جاندیاں نیں۔ وے کون لڑدا وے، نکا جیہا بچہ وے، بچاؤ وے، گرمی چ ویکھو وے پئے، کوئی نہیں چھڈاندا پیا، ایویں گلی بھری جاندی ہے۔ اللہ سب تے کرم فرمائے، ایسے وی واقعات تساں سنے ویکھے ہون گے، میں وی اک دو دا مینوں وی پتہ ہے۔ پتہ لگے میرا پتر مریندا پیا، ماں دے نہ سر تے چادر ہوندی ہے، نہ پیریں جتی ہوندی ہے، دوڑ کے آہندی وے میں تہاڈے ماواں جیہی ہاں، میرے چٹے وال، میرے پتر نوں نہ مارو، اگوں تہاڈی گل چ نہیں آؤندا۔ یقین کریا جے، بھیناں بھیناں تے ڈگ پیندیاں، دھیاں چیخاں ماردیاں، بی بی پوے میں خدا واسطے اک واری چھڈ دیو۔ صدقے جاواں زہرا دی جائی توں، میں تے گلی گلی ہتھ جوڑنا پیا، لوگو خدا واسطے بے ادبیاں کرنیاں چھڈ دیو۔ میں تے اوہ لفظ تہانوں اپنی زبان تے نہیں لیا سکدا، میں غیرت مند ہاں، سید ہاں، میری مجبوری ہے، میں نہیں کہہ سکدا۔ اینا ضرور کہہ دیاں گا، تہانوں سمجھ آئے گی میں کی آہنا پیا۔ پہلاں ایہہ ویکھو میں ذکر کرنا کیہدا ہے۔ اوہدا ذکر، اوہدیاں دھیاں جے، جیہدے موڈھیاں نال کراماً کاتبین کوئی نہیں۔ تساں سننا ذکر شہادت، تہانوں سنن دی ول نہیں جو میں آکھ دتا ہے۔ ایہہ نہیں سن سکدے، دھکے نال ہی سنائی دا ایہناں نوں۔ ایہہ ویہندے جی نظر لانی نیں۔ ایہہ اوہدیاں دھیاں نیں جیہدے موڈھے، مینوں پچھو میں کتھوں پڑھنا پیا، جیہدے موڈھیاں نال کراماً کاتبین کوئی نہیں۔ ایہہ اوہدیاں دھیاں نیں جیہدی روح ملک الموت قبض نہیں کیتی، اللہ نے آپ کیتی ہے۔ ایہہ اوہدیاں دھیاں نیں جیہدے بوہے تے آ کے آہندا میں اعرابی ہاں۔ ایہہ اوہدیاں دھیاں نیں، میدان محشر چ آواز آ گئی، دھوناں تے نظراں جھکا لو، سیدہ تشریف لیا رہیاں نیں۔ اعلیٰ حضرت فرماندے نیں، جس کا آنچل نہ دیکھا میں ہو میں۔ او خدا دا خوف کھاؤ، کسے دی دھی عام دا وی ذکر نہیں کردا تے زہرا دیاں دھیاں جے۔ لیا نا کوئی حدیث، نا کوئی معتبر کتاب، تے میں وکھا دینا، اندر روئیاں نیں، اندر تڑپیاں نیں، باہر نہیں آئیاں۔ باہر اودوں آئیاں نیں جدوں ادھیوں رات ٹل گئی۔ اوہ میں تھوڑا جیہا واقعہ بیان کرن لگا، چھوڑن لگا ساں، چلو تہاڈی محبت نال کہیا ہے۔ امام زین العابدین فرماندے نیں، مینوں لوک پچھدے نیں، روندا کیوں رہنا ایں؟ کدی 5 منٹ وی میرے اوتھے گزاردا نوں پتہ لگ جا میں کی کی ویکھیا ہے۔ امام زین العابدین فرماندے نیں، جدوں سارے شہید ہو گئے نا، لطف والی گل اے وے، کوئی نماز مس نہیں ہوئی۔ سبحان اللہ نہ کہیا جے۔ سر داد نداد، دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ۔ اگر میں وضاحت کراں کس کس حالت چ بندہ نماز نہ وی پڑھے تے مجرم نہیں، تے اوہ مسئلہ علیحدہ ہے۔ بس اینا کو کہہ چھڈیا تہانوں۔ عصر پڑھی گئی، مغرب پڑھی گئی، عشاء پڑھی گئی، یزیدی آ گئے بے ایمان۔ امام زین العابدین فرماندے نیں، ہن کی لین آئے ہو؟ ایسا نوں ابن زیاد دا حکم ہے، یزید the order ہے، گھیرا پا کے رکھیا جے، کوئی نس نہ جائے۔ آپ نے فرمایا، تہاڈا دماغ وی کم نہیں کردے، سواریاں سامان تہاڈے قبضے چ، جیہدے اندر چھوٹی جیہی بھین ہووے، ماں ہووے، پھپھی ہووے، اندر چھوٹے چھوٹے بچے وی ہون تے بیبیاں وی ہور ہون، میں جا سکنا؟ خیر، اوہناں نوں کوئی اثر نہ ہویا۔ کرمو کرمی جان لگ پئے، ہولی ہولی جان لگ پئے۔ ادھیوں راہ ٹلی۔ امام زین العابدین فرماندے نیں، لوکو، مینوں تے اک اک پل نہیں بھلیا۔ جدوں دور جاندا ساں، کدی قاسم نظر آؤندا سی، کدی چاچے نظر آؤندے سن، کدی علی اکبر دی لاش نظر آؤندی سی، کدی اصغر خون چ لت پت دسدا سی، کدی اوس لاش دسدی سی جیہدے نال سرِ انور کوئی نہیں۔ کتے میرے سوہنے قاسم دی لاش ملی؟ تسی دسو، بیان کر سکدا اے؟ کوئی لفظ ہین؟ کدی ویکھے جدوں بھرا جاندے نیں، بھرا دی کی کیفیت ہوندی اے؟ اسی رون دھون واسطے نہیں جلسے کراندے۔ جے رون آ جائے نا تے حضور دی سنت سمجھ کے رو لیا کرو۔ ایہناں مولویاں نوں کی پتہ اے؟ امام زین العابدین فرماندے نیں، رو رو کے حضرت یعقوب علیہ السلام دا کی حال ہویا؟ اوہناں دا یوسف تے مل پیا علیہ الصلوٰۃ والسلام، میرے تے سارے ٹر گئے۔ چپ کر۔ امام زین العابدین فرماندے نیں، جے باہر ویہنا تے لاشاں ویہنا، اوہ کیسی گھڑی ہووے گی؟ کربل دا میدان ڈراؤنا، جتھے دو لاشاں پئیاں ہون، تن چار پئی، لوک کہندے نیں بڑا ظلم ہویا اے، لوکاں دی ہچکی بجی، سسکی، بڑا رقت امیز سی۔ ایہہ کہن والیو، ذرا ادھر وی توجہ کرو، جیہدے بھراواں دیاں لاشاں نیں سامنے، جیہدے چاچیاں دیاں تے پھپھی جایاں دیاں، تے حضرت قاسم ورگے ہون، حضرت علی اکبر ورگے ہون، جیہدے باپ دے جسم پاک نال سر کوئی نہیں، پچھے بیبیاں نیں، کدی خیمیاں ول آندے نیں، کدی لاشاں ول جاندے نیں۔ میں کتاباں چ پڑھیا اے، امام زین العابدین کدی کسے کول بہہ کے روندے نیں، کدی کسے کول بہہ کے روندے نیں، کدی علی اصغر نوں چک کے سینے نال لایا اے، تے چکے چکے کدی علی اکبر جاندے نیں، کدی قاسم دے نال لیٹے ہوئے نیں، کدی اکبر دا متھا چمدے نیں پئے۔ شالا مرن نہ ویر کسے دے۔ ایہہ جیہدا ٹر گیا نا، اوہنوں پچھ۔ رضا نال وی جائے وقت آ جائے تے بھرا کدی نہیں بھلے۔ جیہدے سامنے ظلم دی تلواراں چلیاں نیں، برچھیاں چلیاں نیں، نیزے چلے نیں، تلواراں نال ڈھل۔ مولوی آہندے نیں بیان نہ کرو۔ کیوں نہ کریے؟ جھوٹیاں کرامتاں بیان کر کے پیسے لین والیو، کیوں نہ کریے؟ یا انکار کرو، اوتھے انج نہیں ہویا۔ ہر پاسے لاشاں نیں۔ ایہہ حوصلہ اوہناں دا سی۔ امام زین العابدین فرماندے نیں، جے اگاں جانا واں تے لاشاں نظر آؤندیاں نیں۔ کتاباں چ آؤندا اے، علی اکبر دے نال لیٹے ہوئے نیں۔ اوئے اکبر، میری بھین تیرا انتظار کردی رہی، تیریاں اڈیکاں چ بیٹھی ہوئی۔ علی اصغر نوں چکیا، علی اصغر، تیری بھین تینوں یاد کردی ہووے گی، اوہنے کپڑے سی کے رکھے ہون گے، تیرے لئی کھلونے لے کے رکھے ہون گے۔ اکبر، اوہنوں کون جا کے دسے، توں لین نہیں آؤنا۔ شالا مرن نہ ویر کسے دے، شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں بھیناں۔ جس بھین دا ویر نہ کوئی، اس کی دنیا توں لینا۔ ایہہ سید اے جیہڑا کدی باپ دے قدم چمدا پیا، کدی چاچیاں نال پیار کردا پیا تے دوڑ کے خیمیاں ول آؤندا اے، کدی کسے بی بی نوں دلاسا دیندا اے، کدی بھین نوں چکدا اے، کدی پھپھو دے قدم دباندا اے، کدی ماں دے منتاں کردا اے۔ ادھی رات the time اور میں چکر لانا پیا، ہلکی جیہی آواز آئی، راہ ٹلی وے زین العابدین۔ میں قریب گیا، پھپھو کی حکم اے؟ میں ویکھیا بیبیاں نے چادراں دیاں بکلاں ماریاں ہوئیاں نیں۔ فرمایا، وے دور دور چکر لا کے آ، کوئی ظالم سپاہی پھردا تے نہیں پیا؟ پتہ نہیں ایہناں نوں صبح آرڈر کیہدا ہونا اے کہ ایہناں کی کرنا اے۔ اساں ساریاں شہیداں دی زیارت نہیں کیتی، زیارت کر لئیے۔ صبح پتہ نہیں کیسا دا دن چڑھنا اے۔ امام زین العابدین دور دور پھر گئے نیں، خیمے دے قریب قریب، کوئی نظر نہیں آیا۔ آ کے عرض کیتی، پھپھو سارے چلے گئے۔ فیر رات پئی، تاریکی چھائی، جدوں سوں گئی کل خدائی۔ رات پئی، تاریکی چھائی، جدوں سوں گئی کل خدائی، بی بی پاک خیمیاں وچوں نکلی، چواں پاسے نظر اٹھائی تے آدم زاد نہ نظری آیا۔ بی بی لاشاں دے ول آئی تے کربل دا میدان ڈراؤنا، اتوں گھپ ہنیری رین اے، لاشاں نظر پیاں ہر پاسے، وچ لاش امام حسین۔ امام زین العابدین فرماندے نیں، جدوں میری پھپھی، مینوں اجے کسے نوں نہیں سی پتا کہ امام عالی مقام دا سر انور کوئی نہیں، انہاں سر علم قلم کر لیا اے، باقی شہیداں دا بعد چ ہویا اے۔ امام عالی مقام دا سر سجدے چ اودوں ہی قلم کر لیا۔ ہن بھین گئی اے، ویر دا متھا چماں گی۔ بھین گئی اے، ویر دیاں زلفاں نال پیار کراں گی۔ بھین گئی اے، میں ویر دی زیارت کراں گی، میں چہرے توں خون صاف کراں گی۔ اوہ بھین دا کی بیان کراں، جنھے ہتھ لایا تے تلواراں دا پھٹ، کتے برچھے وجے نیں، کتے تیراں نے سوراخ کیتے نیں۔ جے کلاوے چ ویر نوں لیا تے سر کوئی نہیں، سر کوئی نہیں۔ بی بی پاک ویر دی لاش تے ڈگ پئیاں نیں۔ امام زین العابدین فرماندے نیں، میری پھپھو اتے ڈگ پئی اے، اتے ڈگ پئی اے۔ فرماندیاں نیں، وے ظالمو، کی کیتا جے؟ میں تے زیارت کرن آئی ساں، میں تے ویر نوں ملن آئی ساں، میں تے ہور کچھ نہیں کہہ سکدا۔ میں تے ایہی کہواں گا، پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا جگ سارا۔ ایہہ تے امام الانبیاء نوں پچھ، جیہڑے کربلا چ موجود سن۔ کپڑیاں تے دھوڑ پئی ہوئی سی، زلفاں بکھریاں ہوئیاں سن، برتن وچ خون سی۔ ابن عباس پچھدے نیں، ام سلمہ پچھدیاں نیں، فرمایا، میں کربلا دی مٹی اے، ایہہ خون انہاں دا اے۔ پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا جگ سارا۔ میں تے کہواں گا، حوراں دیاں چیخاں نکل گئیاں ہون گیاں، عرش معلیٰ ہلیا ہوئے گا، بلکہ سیدہ سلام اللہ علیہا جنت دے محل اندر ماں خدیجۃ الکبریٰ دی گود چ بہہ کے روندیاں ہون گیاں، حوراں تعزیت واسطے آئی ہون گیاں۔ مسلمانو، اک بھین بھرا دی لاش تے ڈگی اے، بھین ڈگی اے، بھین دی دا سر کوئی نہیں۔ کدی ویکھیا جے؟ ایہہ موت زندگی ہر گھر چ اے۔ جدوں بھرا مردا اے، دھی تے بھین منجی توں نہیں اٹھدی، سر سٹ کے نکا نکا روندیاں نیں۔ کدی کفن چوں ہتھ کڈھ کے چم لیندیاں نیں، کدی ویر دا منہ ننگا کر کے چم لیندیاں نیں، کدی پیراں لیندیاں نیں، کدی ویر دیاں گلاں کردیاں نیں، باپ دیاں گلاں کردیاں نیں۔ فیر اوہ ٹائم جدوں ہوندا اے نا، تے آواز دیندے نیں عزیز و اقارب، کڑیو پچھاں آ جاؤ، منجی چکن دیو۔ اودوں بھیناں جدوں چیخاں ماردیاں نیں نا، کلیجے پھٹ جاندے نیں۔ آہندے نیں، اک واری زیارت کراؤ، پتہ اے ایہہ منجی خالی آنی اے، دوبارہ ایہہ قبرے جانا اے، ویر نہیں آنا۔ ایہہ بھین تے فیر ویکھ لیندی اے، حسین دی بھین تے زیارت نہیں کیتی۔ حضرت امام زین العابدین فرماندے نیں، میں پھپھو نوں کلاوے چ لے لیا، دلاسے پیا دینا، تے میں ویکھیا تے میری ماں حسین دیاں قدماں نوں چمے پئی۔ آکھے، حسین، جدوں کسے دی دھی اجڑدی اے، ماپے ہوندے نیں، ماپے مر جان، بھرا ہوندے نیں، میرے ماپے وی کوئی نہیں، میرے بھرا وی کوئی نہیں۔ ایہہ اوہ شہادت اے، جن روئے، پرندے روئے، حضور روئے، خون ڈگیا، پتھراں تھلے خون، برتناں تھلے خون۔ ایہہ جیہڑی سورج غروب ہوندا اے تے ایہہ جیہڑی سرخی اے نا تھلے، ایہہ حسین دی شہادت توں پہلاں کوئی نہیں سی۔ بی بی پاک لاش تے ڈگیاں ہوئیاں، اپنے ویر نال پیار پئیاں کردیاں نیں۔ لاش بھرا دی بی بی زینب لا سینے نال گھٹدی، کیہڑی گلوں اج رسیا وے ویرا، وے حسین میرے نال بول۔ بی بی the کوئی حال نہیں۔ امام زین العابدین فرماندے نیں، میں اپنی پھپھو دا حال ویکھیا، مینوں اپنا آپ بھل گیا۔ میں پھپھو نوں کلاوے چ لے لیا، نی پھپھو، نی تینوں اللہ دا واسطہ ای، حوصلہ کر، نی پھپھو نہ رو، نی میری پھپھو، میرا کلیجہ پھٹدا ای پیا۔ پر حسین دے اتے ڈگی اے بھین، حسین دی بھین پیار پئی کردی اے۔ اوئے سر کوئی نہیں، کدی پھٹ ویندی اے، کدی زخم ویہندی اے، زخماں نوں چمدی اے بھین پئی۔ مسلمانو، امام زین العابدین گھبرا کے گر گئے نیں۔ سیدہ آہندی وے، میں تیری پھپھو قربان، میرے پترا تینوں کی ہویا اے؟ نی پھپھو نہ کر، میرا کلیجہ پھٹ گیا ای۔ نی پھپھو نہ کر۔ پھپھی نے کلیجے نوں للیا، بھتیجے نوں نال لایا۔ تے ماں آہندی اے، حسین میں اجڑ گئی۔ لوکاں دیاں جد اجڑن دھیاں، ٹر جاندیاں نیں پیکے۔ میں اجڑی کس پاسے جاواں، نہ سوہرے رہے نہ پیکے۔ امام زین العابدین فرماندے نیں، کدی ماں دے پیر پھڑ لواں، کدی پھپھو دے دلاسے دے لواں، تے مینوں چھوٹی بھین نہیں پئی لبھدی۔ رات دی تاریکی اندر اے۔ او میرے کول کیہڑے پاسے لا دتا جے، میں سید ہاں، میں تے فضائل عقیدہ بیان کرن والا۔ بھائی جان توں بعد لوک آہندے نیں، شاہ جی شہادت وی سنایا کرو۔ تے میرے کول تے بیان نہیں ہوندی۔ فرمایا، زینب کتھے، صغریٰ دی سکینہ کتھے وے؟ عرض کردیاں نیں، ویرا، میں اصغر نوں لبھ لیا پئی۔ میں اپنے ویر نوں لبھ لیا پئی۔ اور ریت پھولدیاں پھولدیاں نکی جہی لاش لبھی اے۔ انج لایا۔ آہندے نیں، میرا چاچا کتھے وے؟ مینوں چاچے دے کول لے جا۔ اوئے ماں تے غش پے گئے جدوں بھرا دے بازو کوئی نہیں۔ فرماندیاں نیں، کوئی سواری توں ڈگن لگیا باہواں دا سہارا لے لیندا اے۔ وے عباس، توں کیویں ڈگیا ہوویں گا؟ اتے رکھ کے نال ای اصغر نوں سیدزادی آہندی اے، چاچا مینوں معاف کر دئیں، میں تینوں کیوں آکھیا؟ لوکو، کنوں کنوں زین العابدین چپ کرائے۔ ادھر ویکھیا تے پھپھی نے اکبر نوں جپھا ماریا اے۔ وفادار بھتیجیا بول تے سہی، وفادار بھتیجیا بول تے سہی، میں چم لاں زلف زنجیر تیری، مینوں اپنے پتر نہیں یاد۔ اکبر۔ وفادار بھتیجیا بول تے سہی، میں چم لاں زلف زنجیر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھلنی نہیں تصویر۔ امام زین العابدین فرماندے نیں، اکبر نوں نال لا کے نا، آہندے نیں، وے زین العابدین، اک مہربانی تے کر، ادھر میں اکبر نوں پا لیا، اس پاسے قاسم نوں پا دے۔ فیر امام زین العابدین فرماندے نیں، جدوں میری پھپھی مینوں کہیا نا، اوہنوں محمد لیا میں اپنی گود چ پاواں۔ لوکو، جیہدا پتر ٹر جائے نا، اوہ ماواں دیاں نیندراں حرام ہو جاندیاں نیں، وقتاً واجب۔ تے جیہدی گود چ دو ننھیاں ننھیاں لاشاں، دو ننھیاں ننھیاں لاشاں، تے ماں کٹ کٹ سین لاندی اے، وے عون محمد بولو تے سہی، وے میری اک آواز تے ہون والی۔ اوہ منظر کون بیان کرے گا؟ چھوٹے بڑے لفظ نیں۔ اور جیہڑی گل تسی ویکھو کی ہویا تے کس تھاں دے نیں۔ اچانک اٹھیاں، چلو بی بی، اجے بڑا ٹائم اے۔ فرمایا، سرگی دا تارا نکلیا اے، کتے تہجد دے نفل قضا نہ ہو جان۔ اوویں روندیاں واپس آئیاں۔ سچیاں گلاں ایہہ جے۔ زین العابدین نے اذان دتی اے، بی بی اندر پڑھی اے، باہر اے، اجے اشراق نہیں پڑھی۔ سپاہیاں آ کے پابند کر لیا امام زین العابدین نوں۔ اگے ہن بہت لمبے چوڑے واقعات نیں، جنہاں اللہ پاک نوں، اللہ مینوں توفیق دتی کچھ بیان کرن دی۔ لا علمی چ کوئی غلطی ہوئی اے تے اللہ پاک مینوں معاف فرمائے۔ کوشش کیتی اے تہانوں عقائد اور فضائل دی روشنی اندر کچھ، اور محفل ختم نہیں ہوئی۔ نالے ایہہ نہیں ویکھی دا کون بیان کردا پیا، کنے کرنا اے، ویکھی دا گل کیہدی کردا پیا۔ جی، انہاں بڑی محبت نال اہتمام کیتا ہے۔ میری کجھ مجبوری ہے، مہماناں دی مجبوری ہوندیاں نیں۔ حالانکہ میں سویرے گھر ہی آؤنا جے، مگر میں واپس جانا، میری طبیعت ٹھیک نہیں، نالے ویسے ہی میری عادت ہے۔ سعد صاحب فرماندے سن بار بار، تہاڈی طبیعت ٹھیک نہیں تے انج نہ کرو۔ اوہ مینوں درد ہو گئی سی، انہاں چادر منگ کے میں لئی ہے میزباناں کولوں، تریل پیندی سی پئی۔ تے میرے کرن دا مقصد ایہہ وے، انہاں لوکاں نے، تسی عقیدت نال آئے ہو، انہاں اہتمام کیتے نیں، تے کجھ وقت ہور وی محبت نال ہی بیٹھے رہو گے تے کجھ فائدہ ہی ہوئے گا، تہاڈا نقصان نہیں ہوئے گا۔ جیہڑا مہمان اٹھ کے جائے، اوہنوں وی اٹھ کے نہ ملو، مینوں وی نہ ملیا جے۔ اللہ پاک میزباناں دا اہتمام قبول فرمائے، سب دی حاضری قبول فرمائے۔ میں عرض کراں گا بڑی محبت نال بٹ صاحب دی خدمت، جو میزبانہ پروگرام ہے، آپ وی کلام سوہنا جیہا ماشاء پیش کردے نیں ہمیشہ معیاری، تے ہن وی، تے میں اجازت لواں گا۔ وما